أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. حمد و ثنا دلائی اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے جو پوری کائنات دا خالق و مالک ہے. درود و سلام امام الانبیاء امام کائنات امام الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے اللہ تعالی دی رحمت و توفیق دے نال اج دا خطبہ جمعۃ المبارک رمضان المبارک دا تیسرا جمعہ ہے. رحمت و برکت والے ایام گزرتے جا رہے ہیں. آج تیسرا جمعہ ہے، اس تو بعد آخری جمعہ ہوئے گا. اختصار دے نال میں اج دے اہم وقت دے اندر تساں باپ دے سامنے انتہائی خطرناک گناہ اور اس دے برے انجام کو بیان کرنا چاہنا. حضرات ذی وقار کلمہ پڑھن تو بعد نماز دا چھوڑنا
اتنا بڑا گناہ ہے کہ کلمہ پڑھن والے مسلمان دا اسلام دے نال بالکل رشتہ ٹوٹ جاتا ہے۔ اور یہ ساڈے معاشرے دے اندر یہ بیماری دن بدن بڑھتی چلی جا رہی ہے۔ لوگ بظاہر کلمہ گو اور مواحد اپنے آپ کو کہلوانے والے، لیکن افسوس دی بات ہے نماز نہیں پڑھتے۔ شریعت دے اندر نماز دی بڑی اہمیت بیان کی تھی گئی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ بخاری دے اندر حدیث ہے، آپ نے فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں تے کھڑی، اور دوسرا جڑا رکن ہے نا اسلام دا بنیادی وہ ہے نماز۔ سب نالوں پہلے بندہ جدو کلمہ پڑھ دے، کلمہ پڑھن تو بعد جدو مسلمان ہوتا ہے، مسلمان ہونے تو بعد سب نالوں پہلا امر پہلا کام وہ ہے نماز۔ معاشرے دے اندر طرح طرح دے بہانے تراشے جاندے نے، اور دکھ دی بات ہے وے ساڈے معاشرے دے اندر اگر کوئی قتل کرے، لوگ قاتل تو نفرت کرتے ہیں۔ اگر کوئی چوری کرے، لوگ چوری کرن والے چور کو نفرت کرتے ہیں اور ڈرتے ہیں۔ اگر کوئی بندہ ڈاکہ مارے، اس ڈاکو نال نہ کوئی رشتہ داری کرتا ہے اور نہ اس ڈاکو نو کوئی اچھا جانتا ہے۔ اسی طرح معاشرے دے اندر اور بڑے گناہ نے۔ شراب پین والے شرابی کولوں ہر والدین دی کوشش ہوندی ہے کہ شرابی اس بھنگی دے کول ساڈا بچہ نہ بیٹھے، لیکن حیران کن بات ہے وے اے جڑے گناہ اتنے بڑے کبیرہ گناہ، ان تمام گناہاں نالوں بڑا اگر کوئی گناہ ہے، اگر ان گناہاں نالوں اگر کوئی گندہ گناہ ہے تو یاد رکھو وہ ہے نماز دا نہ پڑھنا، نماز دا چھوڑ دینا۔ تارک نماز قاتل نالوں بڑا گناہگار ہے، زانی نالوں بڑا گناہگار ہے، شرابی نالوں زیادہ گناہگار ہے۔ لیکن ساڈے معاشرے دے اندر بے نمازاں نالوں اعراض کرن دی بجائے انہاں دی حوصلہ شکنی کیتی جاندی ہے، انہاں نال رشتہ داری کیتی جاندی ہے، انہاں نال تعلقات بڑھائے جاندے نے۔ لیکن افسوس ہے آئیے جڑا بے نماز ہے نا، یاد رکھنا او دا کوئی عقیدہ نہیں، بے نماز دا کوئی عقیدہ نہیں، نہ وہ اہل حدیث ہے، نہ وہ بریلوی ہے، نہ وہ دا کسی فرقے نال تعلق ہے۔ بے نماز اللہ دی زمین تے بہت گندہ انسان ہے۔ آئیے اپنے آپ نو نماز دی طرف لے آؤ۔ اج دا جمعہ میرا پیغام ہر گھر دے اندر ہر فرد تک پہنچا دو کہ بے نماز بندہ کائنات دا بدترین انسان ہے، کائنات دا گندہ انسان ہے۔ اللہ دی زمین تے رہ کے اس نو حق حاصل ہی نہیں کہ اللہ دی زمین تے رہے اور نماز نہ پڑھے۔ تو انہوں اس بات دا علم ہونا چاہیے
کہ بے نماز بندہ جڑا ہے قیامت والے دن اللہ تعالیٰ نے تمام سوالات جڑے نے انہاں دے اندروں سب نالوں پہلا سوال نماز دے متعلق ہوئے گا۔ اور آئیے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایک دو مقامات نہیں تقریباً 700 مقامات ایسے نے جتھے اللہ تعالیٰ نے نماز پڑھن دا حکم دیتا ہے، اور کسے دا باپ کسے نو ایک دفعہ کہے، 2 دفعہ کہے، 3 دفعہ کہے، وہ بندہ اپنے باپ دا کہنا نہ منے، جہان کہندا ہے بندہ بچہ بڑا ماپیاں دا گستاخ ہے۔ لیکن اللہ رب العالمین نے نماز دا حکم اتنی دفعہ ساڑھے تک پہنچایا اور سانو سمجھایا اور سکھایا، اسی نماز تو دور ہاں، ساڑھی اولاد نماز تو دور ہے۔ اللہ دی عزت دی قسم، گھر دے گھر بے نماز، خاندانہ دے خاندان بے نماز، باپ بے نماز، ماں نماز نہیں پڑھ دی، بہن نماز نہیں پڑھ دی، بھائی نماز نہیں پڑھدا، اولاد نماز نہیں پڑھدا۔ آئیے میں تو اس طرف توجہ دلانا چاہنا، جو اللہ رب العالمین نے پیغام نبیوں دے ذریعے ساڑھے تک پہنچایا ہے، اور ہر نبی دی شریعت دے اندر نماز دا حکم موجود ہے۔ تسی غور کرو، ہر نبی نو کسی نو اللہ تعالیٰ نے 1 نماز، کسی نو 2 نمازاں، کسی نو 3 نمازاں، اللہ تعالیٰ نے ہر نبی نو نماز دا حکم دیتا ہے۔ یہ اتنا اہم فریضہ ہے، اور قربان جائیے ساری جڑا شریعت ہے وہ اللہ تعالیٰ نے زمین تے اپنے محبوب دے سینے تے نازل فرمائی ہے۔ لیکن جدو نماز دی باری آئی ہے نا، نماز باری اللہ پاک نے نا اپنے محبوب علیہ السلام نو اپنے کول بلایا ہے، اور کتھے بلایا ہے؟ اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ پاک نے محبوب نو آسمان تے بلایا ہے، تے آسمان تے بلا کے اللہ پاک نے نبی پاک نو جڑے تحفے دیتے نے، ان تحائف دے اندروں ایک تحفہ نماز والا بھی ہے۔ تسی ذکر اکثر سن دے رہندے ہو، اللہ پاک نے نبی پاک نو 50 نمازاں دے دیتیاں، کردیاں 5 نمازاں رہ گئیاں۔ فرمایا محبوب پیاریاں تیری امت والے 5 پڑھن گے، میں رب انہاں کو 50 نمازاں دا ثواب عطا کر دیاں گا۔ آئیے اس نماز دی اہمیت اور فرضیت نو جانیے اور دیکھیے۔ اللہ پاک دے قرآن دے ایک اور مقام ہے، اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ فرمایا محبوب پیاریا جڑی شریعت جو وہی اسی تہاڈی طرف نازل کیتا ہے، فرمایا جو پیغام اساں تہاڈی طرف بھیجے ہے، محبوب پیاریا لوگاں نو وہی اپنی جڑی ہے سنا دیو، تلاوت کر کے دسیو کی تلاوت کرنی ہے۔ فرمایا اقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز جڑی ہے بندے نو بے حیائی تو روک دی ہے، نماز بندے نو فحاشی تے عریانی تو روک دی ہے۔ آئیے میں قربان جاواں اللہ پاک دے قرآن دے ایک اور مقام، فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا الا من تاب وآمن وعمل صالحا فاولئک یدخلون الجنہ۔ اللہ پاک نے سورت مریم دے اندر نبیاں دا ذکر کیتا ہے، نبیاں دا ذکر کرن تو بعد اللہ فرماندے نے
بعد دے اندر آنے والے جڑے لوگ نے انہوں نے نمازاں نو ضائع کر دیتا ہے. بعد دے اندر آنے والے پہلے لوگ نماز دی فرضیت و اہمیت نو جانتے سن، مسجداں کچیاں سن، نمازی پکے سن، مسجداں چھوٹیاں سن، نمازی زیادہ سن. ہون کی یہ مسجداں پکیاں نے، سہولیات ساریاں نے، لیکن نمازی کچے نے، نمازی تھوڑے نے. آئیے میں قربان جاواں، اللہ پاک نے فرمایا اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات. انہاں لوگاں نے نمازاں نو ضائع کر دیتا، شہوات دی پیروی کردیاں ہویاں. انہیں اپنے دل دی گل منی ہے، آدھا ہے کوئی گل نہیں، پڑھ لیں گے نماز، بڑا وقت پہ ہے، بڑا ٹائم پہ ہے، بڑی زندگی پئی ہے. جدوں آخری وقت آن گے نمازیں ہی پڑھنیاں نے، مسجد چی رہنا ہے. اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات. اللہ پاک نے فرمایا ایسے نمازیاں نو اسی غی جڑا ہے ٹھکانہ او دے اندر پھینکاں گے. آئیے حضرات اللہ پاک دے قرآن دیکھا اور مقام سننا. اللہ پاک نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. فرمایا نماز پڑھو، شرک نہ کریا جائے، مشرکان دے اندر نہ ہو جایا جائے. آئیے حضرات ذرا غور کرتے جانا، جڑا بندہ نماز نہیں جے پڑھدا اس بندے دا اسلام دے اندر رہن دا کوئی حق نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ. بندے دے کفر اور نماز دے اندر اگر کوئی چیز دا فرق ہے، نماز دا فرق ہے. آئیے ذرا غور کرتے جانا، شرک اور کفر دے اندر اگر کسی چیز دا فرق ہے تو وہ صرف نماز دا فرق ہے. کافر تے مشرک نماز نہیں پڑھدا. فرمایا منافق اپنی ساکھ بچان واسطے وہ بھی نماز پڑھیا کردے سن. اللہ کا قرآن اور امام کائنات دے فرمودات تے ذرا غور کر دے جانا. آئیے اللہ پاک دے قرآن دے غور مقام سننا. اللہ فرماندے نے کلا والقمر واللیل اذا ادبر والصبح اذا اسفر انہا لإحدى الکبر نذیرا للبشر. اللہ پاک فرماندے نے نذیرا للبشر لمن شاء منکم ان یتقدم او یتأخر کل نفس بما کسبت رہینا الا اصحاب الیمین فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین. اللہ فرماندے نے جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے. انج کر کے جنتی جڑے نے جنت دیاں بہاراں دے مزے لٹ دے ہون گے. انج کر کے نگاہاں اڈان کے ویکھن گے انہاں دا ساتھی نظر نہیں آ رہا، دوست نظر نہیں آ رہا. اللہ نو کہن گے اللہ پیاریا میرا فلاں دکاندار بھائی نظر نہیں آ رہا، میرا دوست نظر نہیں آ رہا. فرمایا جائے گا انج کر کے دیکھے گا اے جنتی دیکھے گا اے دا دوست بھائی جڑا ہے وہ جہنم دے اندر آگ دے اندر سڑدا ہویا نظر آئے گا. وہ پوچھے گا یار تو تے دنیا تے فلاں فلاں عمل بھی کردا سیں، کی وجہ اج تو جہنم دے اندر آ گئے ہیں؟ تے کی آکھیں گا قالوا لم نکو من المصلین. کہے گا اے نہیں کہے گا میں شرک کردا رہا، میں قبراں دیاں پوجا کردا رہا. آکھے گا میں دنیا تے نماز نہیں سی پڑھدا، سارے عمل کردا سی، صدقہ و خیرات
اور بڑے کام رفائی کام کردا سی، ہر ایک دے نال اچھا تعاون کردا سی، عبادات ساریاں تے عمل کردا سی، لیکن ہے بے نماز سی۔ آج نماز نہ پڑھنے والا عمل اس نو جہنم دے اندر لے آیا اور روئے گا، پچھتائے گا۔ ہائے میرے اللہ، یہ اللہ پاک دے قرآن دا ایک اور مقام سننا۔ میں تواڈے سامنے اللہ دے قرآن دیاں بڑیاں آیاتاں جمع کر کے لے آیا ہوں، آئیے ذرا سنیا جے۔ اللہ پاک نے فرمایا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ۔ فرمایا اگر اے جڑے کافر نے شرک و کفر تو توبہ کر لین، توبہ کر کے دے اسلام قبول کر لین، اسلام قبول کرن تو بعد اللہ فرماندے نے نماز پڑھن لے پین، نماز تو بعد فرمایا زکات دین، فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ۔ فرمایا اے تواڈے بھائی نے، تواڈے بھائی نے۔ اسلام دے اندر بھائی ہوئے جڑا نماز پڑھ دے، نمازی بندے دا پرائے، یہ آپس دے اندر بھائی بھائی نے، نماز پڑھن والا بندہ یہ آپس دے اندر فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ۔ اللہ فرماندے نے تواڈے دین دا پرائے۔ آئیے میں قربان جاواں، او پرا نہیں جڑا برادری دا پرائے آندا ہے اے آلہ ہے، اے چھوٹا ہے، اے جناب چودھری ہے، اے کمی ہے۔ فرمایا نہیں نہیں، ایسی ونڈ نہیں۔ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ، کمزور کیوں نہیں، غریب کیوں نہیں؟ اللہ فرماندے نے فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ، دین دے اندر اے تواڈا بھائی ہے جڑا نماز پڑھدا ہے۔ نمازی بندہ اے دا رشتہ اسلام دا نماز دا بڑا پختہ رشتہ ہے۔ آئیے ساڈی رشتہ داری اکثر دیکھنے دے اندر آمدا ہے بے نماز لوگاں دے نال۔ حضرات آئیے اپنے آپ نو الٹاؤ پرکھو، دیکھیے ساڈے جماعت دے بہت بڑے شیخ نے، شیخ الحدیث مولانا عبد الرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالی، اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرمائے۔ پچھلے کچھ مہینے پہلے ساڈی مسجد دے اندر انہوں نے خطبہ بھی فرمایا، بزرگ عالم دین نے۔ میں نا کافی سال پہلے دی بات ہے، انہاں نال گھر دے معاملے نال گلاں شروع ہو گئیاں، پوچھیا کنیاں بیٹے نے، کنے بیٹیاں دی شادی ہو گئی، کتنی بیٹیاں نے، کنہ دیاں شادیاں ہو گئیاں نے؟ فرمان لگے میری 2 بیٹیاں رہ گئیاں نے، میں انہاں دا رشتہ ڈھونڈ رہا، رشتے تے مل دے نے، بچہ بھی اچھا ہے بھی کاروباری نے، نمازی ہے، لیکن او دے اندر ایک غلطی ہے۔ میں کہ شیخ صاحب وہ کیڑی؟ فرمانے لگے او بچہ نماز تے پڑھ دے لیکن بے ٹائمی نماز پڑھ دے، دکان تو جدو وقت ملے آؤ تو نماز پڑھ لی ہے، 5 وقت دا نمازی، لیکن نماز جماعت نال نہیں پڑھ دا۔ مینوں او بچہ چاہیے دے، اس بچی دے ہاتھ دے اندر اپنی بیٹی دا نکاح کرنا چاہنا، جس بچے دی 5 وقت نماز جماعت نال ہوئے، نماز دا جماعت دا نمازی ہوئے۔ ایک ساڈا ساتھی قریب بیٹھا سی، اس نے بات سنائی اگوں بڑا مذاق نال ہے، وہ بھی دیندار سی، آکھن لگا ہو جا رشتہ ویکھاں کہ جدو ملے گا۔ میں بات تے کر رہا جنہ لوگاں نے اس طرف اپنی توجہ دیتی ہے، اللہ پاک نے انہاں نو دنیا آخرت دیاں عزتاں عطا فرمائیاں نے۔ آؤ میں قربان جاواں، نماز دی کتنی کو اہمیت و فرضیت ہے۔ سیدہ عائشہ رضی اللہ عنہا بیان کر دیاں نے، امام کائنات میرے گھر دے اندر ہوندے، میری گود ہوندی، امام کائنات دا سر ہوندا، عائشہ آندیاں نے میرا ہاتھ ہوندا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سر مبارک دے اندر اپنا ہاتھ جڑا ہے او پھیریا کری، ادھر اذان آ جاندی، نبی پاک اسی وقت اٹھ پیندے، اذان سنن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر دے اندر نہیں سی ٹھہر دے، اسی وقت مسجد دے اندر چلے جایا کر۔
مقصد ہے. آؤ میں قربان جاواں آج آیت سنن دے اندر بڑی آندی ہے ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین. ایاک نعبد اللہ خاص ہم تجھ سے تیری عبادت کرتے ہیں. اے بات تسی بھی کہندے ہو اسی بھی کہنے ہاں اور بڑا عام یہ جملہ ہو گیا ہے ایاک نعبد ہم خاص تیری ہی عبادت کرتے ہیں. میں پوچھنا تو کادی عبادت کرنا ہے؟ نماز تے تو پڑھدا نہیں اور نماز عبادت دا سب نالوں پہلا حکم جڑا ہے اللہ تعالیٰ نے فرمایا نا وما خلقت الجن والانس الا لیعبدون. عبادت دا سب تو پہلا حکم نماز ہے. نماز تو بعد کوئی حکم چلے گا سب نالوں پہلا. تینوں بات یاد نہیں جدوں چھوٹا جہا سا بچہ سی دنیا تے آیا ہے سب نالوں پہلے اے دے کان دے اندر اس بات دا اعلان کیتا گیا ہے انہوں دسیا جا رہا ہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ. اوے دنیا تے آن والیا سب نالوں پہلا تیرا دنیا تے آن دا مقصد کی ہے اللہ دا قرآن اور میں قربان جاواں سب نالوں پہلا مقصد ہے کہ حی علی الصلاۃ نماز قائم کرنی. بچہ دنیا تے آیا ہے سب نالوں پہلا حکم اس نو نماز دا دیتا جا رہا ہے اور نال کیا جا رہا ہے حی علی الفلاح. اے دنیا تے جائیں گا بڑا ہوئے گا کامیابی لبے گا لیکن کامیابی اس بات دے اندر ہے کہ تو نماز دی پابندی کرے گا. بڑا ہو کے 5 وقت نماز دی پابندی کرے گا تے کامیاب ہے کامران ہے. اور حضرات گھران دے اندر لڑائیاں جھگڑے آندا میرا بھرا میرے نال نہیں بولدا میری بہن میرے نال نہیں بولدی گھر ایک کے لیکن گھر دے اندر لڑائیاں جھگڑے نہیں مکدے بے سکونی ہے بد امنی ہے. لگدا ہے انجے کسی نے کچھ کر دیتا ہے کسی نے باہروں کچھ کر دیتا ہے. اور میں کیا باہروں کسی نے کیتا تیرے اندروں کچھ ہویا ہے تو نماز نہیں پڑھدا. نماز دی نحوست دی وجہ نال رحمت اٹھ جاندی جے برکت اٹھ جاندی جے. بے نماز بندہ اللہ دی زمین تے سب نالوں گندا بندہ جے. آئیے اپنے ان اقرار تے انہاں گلاں تے غور کرو. قیامت دے دن امام کائنات صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا محبوب پیاریا اینیاں امتاں ہون گیاں سارے نبیاں دیاں امتاں ہون گیاں اللہ دی دربار دے اندر جمع کیتیاں جان گیاں ہر نبی دی امت اتنا رش ہوئے گا تسی اپنی امت نو کس طرح پہچانو گے کس طرح تو انو پتہ چلے گا. اے میرے امتی نے ذرا گل سنیا جی کہنے لگا آپ نے فرمایا میری امت دے اس طرح لوگ پہچانے جان گے جس طرح ایک بہت بڑا لشکر ہے گھوڑیاں دا سارے سیاہ رنگ دے گھوڑے نے کالے رنگ دے گھوڑے نے انہاں کالے رنگ دے گھوڑیاں دے اندروں 5 کلاں والا گھوڑا یعنی جدے جسم دے سارا رنگ کالا ہے لیکن 5 نشان جڑے نے او سفید نے او دے متھے تے چٹا رنگ ہے او دیاں لتاں تے سفید رنگ ہے. فرمایا انہاں اتنے زیادہ گھوڑے کالے گھوڑیاں دے اندروں اے والا گھوڑا دوروں پہچانے آ جائے گا کہ نہیں؟ فرمایا ہاں اللہ دے رسول ضرور پہچانے آ جائے گا. تو امام کائنات نے فرمایا اسی طرح میری امت دے لوگ جنہاں نے وضو کیتا ہوئے گا نمازاں پڑھیاں ہون گیاں قیامت والے دن انہاں دے وضو والے آزاد چمک دے ہون گے سبحان چمک رہے ہون گے. میں دوروں ہی اپنی امت دے لوگاں نو پہچان لاں گا میں انہاں نو دیکھ لاں گا. جڑا بے نماز دے امام کائنات انہوں نہ جانن گے نہ پہچانن گے او دی شفاعت نہیں ہوئے گی.
اور میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے انہیں امتیاں نو اپنے حوض تو جام پلان گے جڑے 5 وقت دے پکے نمازی ہون گے. آئیے میں قربان جاواں نماز دی طرف لوٹ آؤ, نماز پڑھو. اللہ دی قسمیں جڑا بندہ نماز پڑھ دا جے انہوں پریشانی لگ جاندی جے, او دی نماز رہ جائے انہوں کھٹکا لگ جاندا جے, او دی نماز رہ جائے انہوں بدسکونی پیدا ہو جاندی جے, او دی ایک نماز رہ جائے وہ بندہ سمجھدا ہے میری کوئی چیز گم ہو گئی ہے. آئیے میں قربان جاواں اے والی کفیت تیرے اندر پیدا ہونی چاہیے. اگر تیری ایک نماز رہ گئی ہے انجی سمجھ میرا کوئی چیز کھس گئی ہے, میرا کوئی بڑا بڑا نقصان ہو گیا ہے. اے چیز جدوں احساس پیدا ہوئے گا پھر تینوں نماز دا شوق پیدا ہو جائے گا. سید عامر بن عبداللہ بن زبیر انہاں دے بارے ملدا ہے موت دی سکرات ہے, موت دیاں بے ہوشیاں نے, آخری لمحات نے, موت دے سکرات دے اندر نے. جناب سید عامر بن عبداللہ بن زبیر نے لوگ کول بیٹھے نے انج کر کے جدوں لوگ کول بیٹھے نے تے آندے نے مینوں دسو اذان ہوئی ہے کہ نہیں. لوگاں نے دسیا نماز اذان مغرب ہو گئی ہے. کہنے لگے پیچھے ہٹ جاؤ, میں نماز مغرب مسجد دے اندر جا کے ادا کراں گا. لوگاں نے کہا اے عامر تہاڈی طبیعت اور تہاڈے تے موت دے سکرات نے, تسی کہہ رہے ہو میں مسجد دے اندر جا کے نماز مغرب ادا کراں گا. کہنے لگے پھر کیا ہوا ہے. اسی وقت اٹھے چارپائی تو مسجد دے اندر آئے, آن کے نماز مغرب ادا کرنا چاہیے. نماز مغرب ادا کر رہے نے اور نماز مغرب دے اندر ہی اللہ دا امر آ گیا اے سید عامر بن عبداللہ بن زبیر اللہ نو پیارے ہو گئے. موت کتھے آ گئی؟ مسجد دے اندر آ گئی, نماز پڑھ دے آ گئی. اور جدی اتیان نماز دے اندر ہوئے, جدی محبت نماز دے اندر ہوئے, اللہ اس بندے دا خاتمہ بل ایمان کر دا جے, اللہ دا خاتمہ بڑا اچھا کر دے. خواجہ قاسم رحمہ اللہ اے ساڈی گجرا والے دے بہت بڑے عالم دین گزرے نے, انہاں دے بارے ملدا ہے نماز جمعہ پڑھا رہے نے, خطبہ دینے تو بعد جمعے دی نماز پڑھا رہے نے, اور جمعے دی نماز پڑھاندیاں سجدے دے اندر ہی انہاں دی روح قبض ہو گئی, اللہ نو پیارے ہو. دور جانے دی بات نہیں, ساڈی اسی شہر دی شخصیت جانی پہچانی جناب مولانا امجد اجمل رحمت اللہ علیہ, اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے. لوگ جانتے نے نماز مغرب پڑھا رہے نے اور نماز مغرب دے اندر سجدے دے اندر ہی موت دا پیغام آ گیا. حضرات جنہ لوگاں نے جنہاں اے چیز ادو ملتی ہے جدوں بندے نو نماز دی فکر ہوئے. فجر پڑھیے زہر دی فکر ہے, زہر پڑھیے عصر دی فکر ہے, عصر پڑھیے مغرب دی فکر ہے, مغرب پڑھیے عشاء دی فکر ہے. اور دور جان دی بات نہیں, چند مہینے پہلے دی بات ہے, 23 محرم بیگم کوٹ دا چوک اس بات دا گواہ ہے. میرے شیخ قاری القرآن قاری عبد المتین اصغر رحمت اللہ علیہ, اللہ پاک نے کتنا پیارا خاتمہ کیتا ہے. خاتمہ بالخیر, خاتمہ بالقرآن ہے, ساری دنیا نے دیکھے ہے. قاری صاحب پڑھ رہے نے ان الذين يغضون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة واجر عظيم. قاری صاحب رحمت اللہ علیہ دی زبان تے بار بار الفاظ نے لہم مغفرۃ و اجر عظیم, لہم مغفرۃ
وَأَجْرٌ عَظِيمٌ انہاں لوگاں واسطے مغفرت ہے حضرات ادوں چیز ملے گی جدوں اسی نمازی بن جاواں گے پانچ وقت دے نمازی آئیے میں قربان جاواں قرآن و حدیث دا مطالعہ کرو نماز دے بارے اللہ دے رسول نے بار بار حکم دیتا ہے آئیے میں تانوں ایک حدیث سنانا چاہنا اگے بھی تسی سن دے ہو لیکن میں بیان کر کے اپنا اور تہاڈا ایمان تازہ کرنا چاہنا میرے محبوب علیہ السلام دا پیارا صحابی ہے جنہاں دا نام سیدنا عبداللہ ابن مکتوم رضی اللہ عنہ اکھاں تو نبی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے آن کے کہنے لگے محبوب پیارا میں نماز ظہر جڑی ہے مسجد دے اندر ادا کرنا نماز عصر جڑی ہے مسجد دے اندر ادا کرنا نماز مغرب جڑی ہے مسجد دے اندر ادا کرنا آؤ میرا پیغام سن کے لے جاؤ اللہ دی قسمیں رمضان المبارک دیاں پیاریاں گھڑیاں نے آج عزم بالجزم کرو اللہ جنی زندگی دے ساتھ باقی نے اسی نماز 5 وقت پڑھاں گے انشاءاللہ پابندی نال جماعت نال پڑھاں گے آکھو انشاءاللہ آکھو انشاءاللہ قبولیت دا وقت ہے اللہ نماز جمعہ میں تیرے بندے اور بندیاں نو قرآن اور حدیث دے اندروں اللہ تیرے اور تیرے محبوب دا حکم اینا تک پہنچا دیتا ہے اللہ اگوں توفیق دینا اور اللہ اگوں نمازی بنانا اللہ اس طرف لگانا اے اللہ تو آڈا کام میں الہ العالمین اللہ اسی دعا کرنے ہاں اللہ آج تو بعد سانو اور ساڑیاں اولاداں نو 5 وقت دا پکا نمازی بنائے اس صحابی آئے نے اور اے اکھاں تو نبی نے اکھاں تو نبی نے کہن لگے محبوب پیاریا نماز عشاء تے نماز فجر جڑی ہے مسجد دے اندر نہیں آیا جاندہ میرے چند عذر نے اللہ دے محبوب پیاریا اکھاں تو نبی ناواں کوئی میرا ساتھی نہیں جیڑا میرا ہاتھ پکڑ کے منو مسجد دے اندر لے آئے اور میرا محبوب پیاریا ایک عذرے بھی ہے جس رستے تو میں آنا وہاں وہ رستہ بڑا خراب ہے اللہ دے پیغمبر ہے چلنا وہاں ٹہنیاں میرے منہ تے لگ دیاں نے رات صبح دیرام دے اللہ دے محبوب منو رخصت دے دو میں نماز عشاء تے نماز فجر جڑی ہے او اللہ دے محبوب گھر دے اندر ادا کر لاگا اے ذرا سنو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا اپنے اس پیارے صحابی دے عذر سنن تو بعد کی فرمایا اچھا تو نا نماز گھر دے اندر عشاء تے کیڑی فجر دی نماز گھر دے اندر ادا کر لیا کر حالے نا عبداللہ ابن مکتوم نبی پاک دے دروازے تک ہی پہنچے نے آپ نے فرمایا انہوں بلایا گیا فرمایا میرے اے پیارے عبداللہ تیرے کنان دے اندر اذان دی آواز پہن دیئے کہ نہیں جی اللہ دے محبوب کنان دے اندر اذان دی آواز پہن دیئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر پیارے عبداللہ میں تینوں رخصت نہیں دے سکتا آج تو بعد تو نماز مسجد دے اندر ہی آ کے ادا کرنی ہے حضرات ذرا غور کرے آجے ساڑھے اندروں کوئی ایسا بندہ نہیں جڑا کھاں تو نبی نہ ہوئے ساڑھے اندر ایسا کوئی بندہ نہیں جدے جناب لیان والا کوئی نہ ہوئے رستے بھی پیارے ہر چیز موجود ہے لیکن اسی مسجد دے اندر نماز نہیں پڑھ دے اے اکھاں تو نبی نے کہنے لگا اللہ دے رسول ٹھیک ہے اور اے ہوئی نبینا سے آبی ہے جنہ دے بارے ملتا ہے اس تو بعد عبداللہ ابن مکتوم نے نماز فجر ہی نہیں پڑھی مسجد اندر آ کے بلکہ نماز فجر دا اذان فجر دا پکا مؤذن بن گیا اس تو بعد آ کے نا جناب عبداللہ ابن مکتوم لوگاں نو اٹھایا کر دے سن آنکھیں کر دے سن اے جدے کل اکھاں دی بنائی نہیں او مسجد دے اندر آ گیا ہے اے اکھاں دی بنائی والے او ستے ہو آج دیکھو مسجد دے اندر نماز فجر دے نمازی تو اگے نالو زیادہ نظر آن کے
لیکن پھر بھی وہ بات نہیں جیڑی ہونی چاہیے. لیکن افسوس دی بات ہے جیوں ہی شوال دا چن نظر آنا ہے، جیوں ہی شوال دی پہلی تاریخ نظر آئے گی، تسی دیکھیں جے مسجد دے نمازی اوہی چند نمازی جڑے رہ جان کے. اللہ کو ڈرو، اور جس گھر دے اندر نماز فجر دا بے پکا بے نمازی ہے اس گھر دے اندر اللہ دی رحمت نہیں جے اتر دی، نوست اتر جی جے شیطان او دے کن دے اندر پیشاب کر دے. میں تو انہوں ایک چھوٹا جہا واقعہ سنانا. ساڑی جماعت دے بہت بڑے عالم نامور عالم دین سید سبتین شاہ نقوی حافظہ اللہ آخر لگے گل سنا رہے نے. آندے نے کراچی دے ایک بہت بڑے عالم دین مولانا محمد حسین بلتستانی حافظہ اللہ کہن لگے اس شیخ صاحب دا ساڑی مسجد دے اندر درسی. میں شیخ صاحب نو لین واسطے فرماندے نے ایئرپورٹ تے گیا، انہاں نو لیانا واپسی اسی آ رہے ہیں لاہور دے اندر ہی سانو اذان فجر ہو گئی. شیخ صاحب فرمان لگے ایتھے کسے مسجد دے اندر نماز فجر جماعت نال ادا کر کے پھر اسی سفر کران گے. شاہ صاحب فرماندے نے اسی ایک مسجد دیکھی، اس مسجد دے اندر اسی پہنچ گئے. ذرا گل سنیا جے دھیان نال. شاہ صاحب فرماندے نے اسی مسجد دے اندر پہنچ گئے. مسجد دے اندر جدوں اسی گئے مسجد والے لوگ مینوں جان دے سن. انہاں نے آکھیا شاہ جی اج تسی سانوں نماز فجر بھی پڑھانی ہے تے فجر تو بعد دا درس بھی دینا ہے. شاہ صاحب کہن لگے میں تے درس نہیں داں گا، میرے نال ساڑی جماعت دے بہت بڑے عالم دین نے، میں تے اس طرح دی جرت نہیں کراں گا. شیخ صاحب نو کیا، شیخ صاحب فرمان لگے شاہ جی نماز تسی پڑھا دو درس میں دے داں گا. شاہ صاحب فرماندے نے میں نماز پڑھائی، شیخ صاحب نے درس شروع کیتا تے درس کس گل تو شروع کر دینے. آندے نے مسجد دے اندر دیکھیا فجر دی نماز دے اندر 1.5 صف سی نمازیاں دی. فجر دے اندر کنی 1.5 صف سی. اس 1.5 صف دے اندر شیخ صاحب نے دیکھیا تے فرمان لگے اوے تسی سارے محلے والے بے اولاد ہو. سنو آکھن لگے تسی محلے والے سارے بے اولاد ہو، تہاڈی کوئی اولاد نہیں، اوترے نہ کھترے ہو. آکھن لگے شیخ صاحب نے اے بات برملا طور تے کہی کہ میں پوری مسجد دی 1.5 صف دے اندروں ایک کی بچہ ویکھیا جڑا مسجد دے اندر نماز جنہیں پڑھی ہے، ایک بچہ جنہیں صرف نماز پڑھی ہے. تقریباً 70-80 بندے ہوں گے. شیخ صاحب فرمان لگے اور کیا دسو تسی اوترے نہ کھترے ہو، تہاڈے گھر دے اندر اولاد نہیں، بچے نہیں جڑے آ کے مسجد دے اندر نماز پڑھن. ہائے میرے اللہ تیرا بچہ جڑا ہے 2-2 3-3 4-4 جوان بچے نے مسجد دے اندر نہیں آندے، نماز فجر نہیں پڑھ دے، ماں نو بھی فکر نہیں، باپ نو بھی فکر نہیں. میں اللہ دی قسمیں دیکھے ہے اکثر میں گل کہنا جس بچے نے سکول تو چھٹی کر لے، میں اپنی کفیت بیان کرنا، بچہ سکولوں چھٹی کر لے ماں بھی فکر دے اندر آ جائے گی، باپ بھی فکر دے اندر آ جاندا ہے، پورے گھر دے اندر تھر تھلی مچ جاندی ہے، دادا بھی کہندا ہے دادی بھی کہندی ہے، سارا گھر جڑا ہے اسی بات دی فکر دے اندر ہے. اج بچہ سکول نہیں گیا، ٹیوشن نہیں گیا، اج اینو فکر نہیں اے دے بچے نے نماز فجر ادا نہیں کیتی، نماز ظہر ادا نہیں کیتی. پھر اس گھر دے اندر بد سکونی نہیں آئے گی، ضرور آئے گی. اس گھر دے اندر بد امنی نہیں آئے گی، ضرور آئے گی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک نماز عصر فوت ہو گئی، آپ دی زندگی دے اندر ایک نماز ہے جڑی آپ نے لیٹ پڑھی ہے، اور وہ بھی نماز عصر ہے، اور وہ بھی جنگ دے اندر آپ دی لیٹ ہو گئی. کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز عصر نال کنی محبت کیتی ہے. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے او پیغمبر جڑا کسے واسطے دعا نہ کرے، خلاف دعا نہیں کردا. لوگ نبی پاک تے ظلم و ستم کر دینے، امام کائنات
کائنات اونا واسطے دعا کر رہے نے، لیکن جنہاں نے نبی پاک دی نماز اثر نو فوت کر دیتا، امام کائنات اونا دے خلاف دعا کر رہے نے۔ اللہ دے پیغمبر کی کہہ رہے نے، اللہ جنہاں نے میرے نماز اثر نو فوت کر دیتا، اونا دے کرانو اونا دیاں قبرانو اللہ اونا دے کرانو اونا دیاں قبرانو اگ نال بھر دے۔ اللہ اکبر۔ او کافر ہو کے نبی پاک دی نماز نو ضائع کر دیں تے امام کائنات اونا دے خلاف دعا کر رہے نے، تیری نماز تیری بیوی دی وجہ تو رہ گئی، تیری نماز تیری اولاد دی وجہ تو رہ گئی، تیری نماز تیرے کاروبار دی وجہ تو رہ گئی، دکان تے بیٹھیاں تیری نماز رہ گئی، تینوں فکر ہی نہ ہوئی۔ آئیے حضرات، جنہ لوگاں نے نمازاں نو چھڈ دیتا اونا دے گھرانوں امام کائنات نے فرمایا میں اگ نال جلا دیاں، ساڑ دیاں، اس گھر دا کچھ بھی نہ رہے جس گھر دے اندر بے نمازی ہے۔ بے نماز بندہ اللہ دی زمین تے سب نالوں گندا بندہ جے، اس نالوں بڑا گندا بندہ کوئی نہیں، اللہ دی نظر دے اندر بھی گندا ہے۔ اے جس بندے نے اللہ نو جانیا ہی نہیں، پہچانیا ہی نہیں، آندہ میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، اور کادا کلمہ پڑھے آئی، کلمہ پڑھن تو بعد سب نالوں پہلا امر اور سب نالوں پہلا فریضہ نماز دے۔ جنہیں نماز نہیں پڑھی انہیں اسلام نہیں چکھیا۔ اے تو کدی غور نہیں کیتا، تیرے جیسے کئی لوگ ایسے نے، جانورانو دیکھ لو، جانور جڑے نے وہ بھی اپنی اولاد واسطے وہ اپنی اولاد نال پیار کر دینے، اولاد نال محبت کر دینے، جانور اپنے بچیاں نو پالن واسطے بڑا کچھ کر دینے، انہاں دے اپنے منہ چوں نکال کے اپنے بچیاں دے منہ دے اندر ڈال دینے۔ تیرا کھادا کمال ہے، آندہ میں حلال کمانا، حلال کھانا وا، سارا دن مولی صاحب کام کردا رہنا۔ اوے تیرے نالوں تے اے جڑے جانور نے، حیوان نے، اوہی چنگے نے جڑے کھاندے اللہ دا نے تے اللہ دے سامنے جھک دے نے، اللہ دی تسبیح بیان کر دے نے۔ جڑا جانور تسی کوئی مخلوق ایسی دیکھ لو جدی جو ڈیوٹی اللہ نے لگا دیتی ہے وہ ڈیوٹی اپنے انداز نال سر انجام دے رہے ہیں۔ اگر اللہ نے سورج دی ڈیوٹی لگائی ہے، سورج اپنے وقت نل طلوع ہوندا ہے، اپنے وقت نل غروب ہوندا ہے، چاند اپنے وقت نل طلوع ہوندا ہے، اپنے وقت نل غروب ہوندا ہے۔ زمیناں دی جڑی اللہ نے ڈیوٹی لگائی ہے، زمین وہ کم کر رہی ہے، آسمان اپنا کم کر رہے نے، جانور درندے پرندے ہر چیز اپنا وقت نل کم کر رہے نے، اللہ دا کہنا مان رہے نے۔ نہیں مانیا انسان تو اللہ دا کہنا نہیں مانیا، نہیں جانیا، نہیں پہچانیا، اللہ نو نہیں جانیا اور نہیں پہچانیا۔ بے نماز اللہ دی زمین تے خنزیر نالو بھی گندا ہے، کتے نالو بھی گندا ہے، اللہ دی زمین دے اندر سب حقیر جانوراں نالو بھی گندا انسان جے بے نماز۔ بے نماز دی کوئی قربانی قبول نہیں، کوئی صدقہ قبول نہیں، کوئی عمل قبول نہیں۔ مینو کہہ لین دیو اللہ دے ہاں او دا کوئی عمل قبول نہیں، کیونکہ جدوں اللہ دے دربار دے اندر جائے گا سب نالوں پہلا سوال نماز دا ہوئے گا۔ اگر نماز ٹھیک ہے تے سب کچھ ٹھیک ہے، اگر نماز ٹھیک ہے پھر اللہ تعالیٰ انہوں نبیان دا ساتھ عطا کرے گا، اگر نماز ٹھیک ہے اللہ انہوں صدیقین دا ساتھ عطا کرے گا، اگر دی نماز ٹھیک ہے اللہ انہوں شہداء صالحین دا ساتھ نصیب کرے گا، اگر دی نماز ٹھیک نہیں، انہیں نماز نہیں پڑھی، امام کائنات فرماندے نے اللہ انہوں قارون، فرعون، حامان، شاداد، ابی بن خلف جتنے بڑے بڑے بدماش نے اللہ اونا دے نال انہوں جہنم دے اندر پھینکے گا۔ امام ابو حنیفہ رحمہ اللہ فرماندے نے جیڑا بے نماز ہے انہوں قید کر دو، انہوں قید کر کے انہوں کچھ بھی نہ کھلاؤ، بھوکا مر جائے۔ اور پیر عبد القادر جیلانی
رحمت اللہ علیہ کہندے نے جڑا بے نماز ہے ایدا کفن نہ پہناؤ، اینو غسل نہ دو، اتنا گندا ہے اس نو باہر پھینک دو، ایدا نماز جنازہ بھی نہ پڑھو۔ آج بھی کئی ایسے غیرت مند علماء موجود نے جڑے بے نماز دا جنازہ نہیں پڑھان دے، بے نماز دا جنازہ نہیں پڑھ دے، اور اپنی نماز دا جنازے دا، اپنی نماز جنازہ دا فکر کرو۔ اگر اسی طرح نماز بے نماز مر گیا پھر سوچ تیری نماز جنازہ کون پڑھے گا؟ آئیے حضرات، جنہیں ساری زندگی اللہ دی نماز نہیں پڑھی، آج او دی نماز جنازہ واسطے لوگ اللہ کٹے کر دے گا، انج نہیں ہوئے گا۔ ایدی پھر نماز جنازہ دے اندر بد دیانت قسم دے لوگ، مشرک قسم دے لوگ، بدعت قسم دے لوگ، گندے قسم دے لوگ پھر جمع ہو جان کے جڑے دے واسطے صحیح طریقے نال نماز جنازہ بھی نہیں پڑھن گے۔ حضرات آئیے آج تو عزم بالجزم کر لو، رمضان المبارک دا تیسرا خطبہ ہے، پتہ نہیں آخری جمعہ پڑھنا نصیب ہونا ہے کہ نہیں، پتہ نہیں اس تو بعد اثر نماز اثر سانو نصیب ہونی ہے کہ نہیں، لیکن آج مسجد دے اندر بیٹھ کے روزے دی حالت دے اندر اللہ نال وعدہ کرو کہ انشاءاللہ اللہ جنتی زندگی رہے گی، اللہ میں ضرور نماز 5 وقت دی ادا کراں گا، اور پوری کوشش کراں گا میں نماز جماعت دے نال ادا کراں گا، اپنی اولاد نو بھی نمازی بناؤ۔ اللہ تعالیٰ کو دعا ہے الہ العالمین سانو بھی ساڈیاں اولادوں نو بھی 5 وقت دا پکا سچا نمازی بنائے۔ اللہ تعالیٰ ساڈا سب دا خاتمہ بالایمان اور بالقرآن فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا ان الحمد للہ رب